أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک تمام اعزاز الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وصحابك يا حبيب الله رحمت دے تصویر مدینہ رحمت دے تصویر مدینہ رحمت دے تصویر مدینہ رحمت دے تصویر عاشقاں دی جاگیر مدینہ رحمت دی تصویر مدینہ رحمت دی تصویر مدینہ عاشقاں دی جاگیر مر جاواں تے کر چھڑیا جے مر جاواں تے کر چھڑیا جے مر جاواں تے کر چھڑیا جے کفن اتے تحریر مدینہ کفن اتے تحریر مدینہ صداقت کی صدا پیر محمد حبشہ حق و صداقت کی صدا پیر محمد حبشہ رحمت دی تصویر مدینہ رحمت دی تصویر مدینہ عاشقاں دی جاگیر دین دی خاطر چھڑیا ہے تے دین دی خاطر چھڑیا ہے سی دین دی خاطر چھڑیا ہے سی رو رو کے شبیر مدینہ رو رو کے شبیر مدینہ عاشقاں دے جاگیر مدینہ رحمت دے تصویر مدینہ رحمت دے تصویر مدینہ عاشقاں دے جاگیر
رانجے والے اکبر وے دینا رانجے والے اکبر وے دینا رانجے والی اکبر وے دینا جے تک لیندی ہیر مدینہ جے تک لیندی ہیر مدینہ عاشقاں دی جاگیر مدینہ رحمت دی تصویر مدینہ عاشقاں دی جاگیر اللہ کریم دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام نبی مکرم شفیع معظم نور مجسم ساقی کوثر شافع محشر عرشاں دے راہی رب دے ماہی محبوب خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات عالیہ تے بھیجن تو بعد اج دا اے سلسلہ حضور محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی غوث سمدانی حضرت سیدنا غوث عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی یاد دے اندر چونکہ عرس پاک دی محفل ہے تو اگرچہ میرا موضوع اور سی لیکن انہاں لوگاں دی نسبت دے نال یہ پہلی نشست اج دے عرس پاک دی اور یہ سالانہ عرس ہوندا ہے حضرت قطب الاقطاب امام العاشقین شہنشاہ ولایت حضرت مخدوم برہان الدین صاحب شاہ سہروردی رحمت اللہ علیہ آپ دا سالانہ عرس پاک دی محفل بھی ہے تو اس سلسلے دے اندر میں آج بزرگان دین اولیاء کاملین اللہ دے نیک اور پیارے بندیاں دے متعلق عرض کراں گا دعا کرو اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے انشاءاللہ اس تو بعد آخری نشست عرس پاک دی نشست ہے جیڑی اثر تو دوسری نشست ہوئے گی جیڑی اثر تو لے کے مغرب تک ہوئے گی تو تمامی حضرات اس نشست دے اندر بھی حاضر ہونا میرے حضور تشریف لے آؤ گے استقبال بھی کرنا اور آپ دے دیدار بھی کرنا آپ دے کولو دعاواں بھی لینیاں ولی اللہ دا چہرہ ویکھنا اے 100 سال دی نفلی عبادت ایک پاسے ہوندی ہے اللہ دے ولی دے کول ایک گھڑی بہ جانا اے ایک پاسے ہوندا وے حضرات محترم اسی انہاں نیکاں تے پاکاں دا ذکر اوویں نہیں کردے کہ بس کوئی وجہ ہے اس وجہ تو اسی ذکر کردے ہاں او وجہ کی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابہ ذکر الانبیاء من العبادہ و ذکر الصالحین کفارہ فرمایا انبیاء دا ذکر کرنا عبادت ہے اور اللہ دے ولیاں دا ذکر کرنا یہ گناہاں دا کفارہ ہوندا ہے نیکاں تے پاکاں دا ذکر کرنا انہاں دے ذکر دی برکت دے نال اللہ گناہ معاف فرماندا ہے کہہ دو سبحان اللہ حضرات گرامی یہ نسبت دا کمال ہے نسبت اگر ادنا دی بھی کسی اعلیٰ دے نال ہو جائے پھر وہ ادنا نہیں رہندا وہ بھی اعلیٰ ہو جاندہ ہے اگر نسبت قطرے دی دریا دے نال ہو جائے پھر وہ قطرہ نہیں رہندا وہ دریا بن جاندہ ہے ذرے دی نسبت جدو ذر دے نال ہو جاندی ہے پھر انہوں ذرہ نہیں کہندا وہ بھی ذر بن جاندہ ہے اور جدو کسے گناہگار دی نسبت نیکوکار دے نال ہوندی ہے پھر وہ گناہگار نہیں رہندا بلکہ وہ بھی نیکوکار بن جاندہ ہے توجہ جدو کسے گناہگار دی نسبت نیکوکار دے نال ہوندی ہے پھر وہ گناہگار نہیں رہندا وہ بھی نیکوکار بن جاندا ہے
حضرات گرامی جدوں کسے نمازی والے نال بے نماز دی نسبت ہوندی ہے پھر وہ بے نماز بھی نمازی بن جاتا ہے. تو دوستان محترم انج کہہ لو جدوں ادنا دی نسبت کسے اعلی دے نال ہوندی ہے عام دی نسبت جدوں کسے خاص دے نال ہوندی ہے پھر وہ عام نہیں رہندا وہ بھی خاص ہو جاندا ہے. تے جدوں چور دی نسبت کسے ولی اللہ دے نال ہو جائے تو جدوں چور غوث پاک دے دروازے تے آ جائے پھر وہ چور نہیں رہندا وہ زمانے دا کتب بن جاندا ہے. وہ چور نہیں رہندا وہ بھی کتب بن جاندا وے. اے نسبت دا کمال ہے. ایسے تو میرے رب نے فرمایا اے دنیا والو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. فرمایا ایمان والو اللہ کو ڈرتے رہو اور تقوی اختیار کرو. اللہ کی ایمان والو اللہ کو ڈرو صاحب تقوی بن جاؤ. وکونوا مع الصادقین نیکاں لوگاں دی سنگت کر لو نیکاں دی صحبت دے اندر آ جاؤ نیکاں دی غلامی دے اندر آ جاؤ نیکاں دے دروازے تے آ جاؤ. جدوں نیکاں دے دروازے تے آئے گا پھر تیرے گناہ معاف ہو جان گے پھر تو گناہگار نہیں رہے گا نیکوکار بن جائے گا. یہی وجہ جے جدوں چور آیا حضور غوث پاک دے دروازے تے آیا ہے چوری دی نیت دے نال آیا ہے بدکاری دی نیت دے نال لٹن دی نیت دے نال آیا ہے. جدوں میرے محبوب سبحانی دی نگاہ ولایت ہو گئی جدوں اللہ دے ولی نے نگاہ کرم فرما دیتا جدوں نگاہ ولایت کر دیتی پھر وہ چور نہیں رہندا. وہ جس ویلے ادھر خضر آ گئے آ کے عرض کیتی حضور کتب دی ضرورت ہے. فرمایا صفاں دے وچ کتب چھپی آئی اینو ہی لے کے جا. جدوں چور نو پتہ لگا انہیں آخیا حضور میں چور ہاں میں کتھوں دا نیک آدمی ہاں میں تا بڑا گناہگار ہاں چوریاں کرن والا لوگاں نو تنگ کرن والا ڈاکے مارن والا. حضرت خضر نے فرمایا اے چورا جدوں تو غوث پاک دے دروازے تے آیا ہے ہن چور نہیں رہیا ہن تو زمانے دا کتب بن گیا ہے. چور نے ہاتھ جوڑے حضور میں کتب نہیں میں ولی نہیں میں چوری دی نیت دے نال آیا میں چوری کرن واسطے آیا. میں تو نمازاں بہتیاں نہیں پڑھیاں میں کوئی سجدے نہیں کیتے میں کوئی رکوع نہیں کیتے میں تسبیحاں نہیں پڑھیاں میرا تو کم پیشہ ہے چوری کرنا. حضور میں چوری کرن واسطے آیا میں کتب نہیں جے کوئی اور کتب تلاش کرو. حضرت خضر نے فرمایا کوئی بات نہیں تو چور ہے لیکن آیا ہے محبوب سبحانی دے دروازے تے آیا ہے کتب ربانی دے دروازے تے غوث سمدانی دے دروازے تے آیا اپنی نسبت توے کندے نال تیری نسبت ہو گئی ہے. حضور میں بڑا گناہگار ہاں. حضرت خضر نے فرمایا فکر نہ کر جندے تے پیر میرے دی جندے تے پیر میرے دی نگاہ ہووے جس تے پیر میرے دی. حضرت خضر کہندے نے چورا فکر نہ کر تیرے تے نگاہ ولایت ہو گئی ہے غوث پاک دی نظر ہو گئی ہے جندے تے پیر میرے دی نگاہ ہووے اس دے کیوں نہ معاف خطا ہووے جس بیڑے دا میرا ملا ہووے انہوں پانی کدی بھی روڑ دا نہیں.
نگاہ نسبت دا کمال ہے، اے نگاہ دا کمال ہے۔ جدوں ولی کامل دے دروازے تے آیا، ہاں ہاں کڈ مسلم شریف دی حدیث، اے 99 آدمیاں دا قاتل بلکہ 100 آدمیاں دا قتل کرن والا، ایڈا بڑا گناہگار، ایڈا بڑا مجرم، اتنے ظلم کرن والا، لیکن جدوں آیا اللہ دے ولیاں دے دروازے دی طرف جان دا ارادہ کیتا، میرے رب نے فرمایا فرشتیوں ہن چھوڑ دیو اس نو، یا اللہ گناہگار ہے، انہیں 100 قتل کیتے نے، فرمایا گناہگار دی گناہگاری والو ویکھا یا یار دی یاری والو ویکھا۔ یہ پاویں 100 آدمیاں دا قاتل ہے لیکن آیا ہے اللہ دے ولیاں دے گھر دی طرف جا رہا ہے، انہاں دے ڈیرے دی طرف جا رہا ہے، اللہ والیاں دی طرف جا رہا ہے۔ میں انہاں نو ویکھاں یا دے گناہاں نو ویکھاں، میں کنوں؟ حضرات گرامی دوستان محترم نسبت دا کمال جے جدوں گناہگار نیکاں دے نال لگ جاندا ہے، جدوں بدکار نیکاں دے دروازے تے آ جاندا ہے، جدوں انہاں دے بوئے تے آندا ہے، پھر او گناہگار نہیں رہندا۔ ویکھ لو اللہ دا قرآن کٹ کے ویکھ لو، اصحاب کہف دا کتا وہ لوگ جڑے رات دی تاریکی دے اندر چلدے پے نے چھپ چھپا کے اپنے آپ نو بچا کے کہ بادشاہ وقت دا بڑا ظالم ہے، وہ عبادت نہیں کرن دیندا، وہ رب دی یاد دے اندر نہیں رہن دیندا، وہ تسبیحات نہیں کرن دیندا، وہ رب نہیں کرن دیندا، وہ اللہ اللہ نہیں کرن دیندا۔ جدوں چھپ چھپا کے نکلے تے انہاں دے پیچھے کتا بھی ٹردا پیا ہے۔ کتا وہ چیز ہے جڑی نجس ہے، جڑی پلیت چیز ہے، جڑا پلیت جانور ہے، وہ بھی انہاں دے نال ٹر پیا، انہاں نے موڑیا، اے کتیا واپس ہو جا، تیرے جان دی ضرورت نہیں، اسی شہر نو چھوڑ کے پہاڑاں دی طرف جا رہے ہیں، اسی بستی نو چھوڑ کے جنگلاں دی طرف جا رہے ہیں، تیری کوئی ضرورت نہیں۔ کتے نو روڑے مار دے پے نے، کتے نو موڑ دے پے نے، کتے نے آکھیا نا نا میں جندہ ایک واری نمک کھا لیا ہے اون دی وفاداری کرنا وا، جندے بوئے تو ایک واری ٹکڑا کھا لیا ہے، پھر ان دے نال وفاداری کرنا، ان دی چوکیداری کرنا، ان دے پہرے داری کرنا۔ ہن مینوں مارو نا، انہاں نے آکھیا نہیں یار اس کتے نو موڑ، اے بھونکے گا، رات دا ویلا ہے، بادشاہ گرفتار کر لے گا، ان دے سپاہی آ کے پکڑ لین گے، پتہ چل جائے گا، سانو سزا ملے گی، اینو پیچھا موڑ دے۔ کتے نو موڑ دے پے نے، لیکن کتا نہیں مڑدا پیا۔ انہاں نے آکھیا اے کتیا واپس ہو جا، کتا واپس نہیں ہویا۔ کسے نے ٹیم ماری، کسے نے روڑا ماریا، کسے نے پتھر ماریا، کتیا واپس ہو جا۔ واپس کیوں نہیں ہوندا پیا، پیچھا کیوں نہیں جاندا پیا؟ رب دی بارگاہ کتا سوال کردا ہے، یا اللہ مینوں زبان دے، میں تیرے نیک بندیاں نال کلام کر لواں، میرے تیرے نیک بندیاں نال گفتگو کر لواں۔ میرے رب نے کتے نو زبان دتے، کتا بولدا ہے مینوں کیوں مار دے پیو، مینوں کیوں پیچھا موڑ دے پیو؟ انہیں آکھیا تو بولے گا، تو رولا پائے گا، تو شور مچائے گا، اسی پکڑے جاواں گے، لہذا پیچھا موڑ جا۔ انہیں آکھیا اے اللہ والیو میں گارنٹی دینا، میں تانوں بھونکدا نہیں، میں رولا نہیں پاندا، میں شور نہیں مچاندا، میرا دل کردا ہے جدھر تسی جاؤ نال نال میں بھی تواڈے جاواں، میں بھی تواڈے نال نال جاواں، میں بھی تواڈے نال نال جاواں۔ انہاں نے موڑیا، پیچھا موڑیا کتے نو، لیکن کتا نہیں مڑیا، پھر موڑیا، پھر نہیں مڑیا۔ کتے نے آکھیا کیوں موڑ دیو؟ آکھے تو بھونکدا وے۔ کتے نے آکھیا نا میں بھونکاں، اوے نا میں ٹوکاں، جاواں چنگیاں دے لڑ لگے مت میں بھی بخشیا جاواں۔
کتے نے انہاں دی سنگت نہیں چھوڑی. پھر ویکھ لو اللہ دا قرآن اٹھا کے ویکھ لو او کتا جڑا اللہ دے ولیاں دی سنگت کردا ہے, جڑا انہاں دی غلامی دے اندر رہ کے انہاں دی چوکے داری کردا ہے, اسے کتے دی ادا میرے رب نو اینی پسند آ گئی, اوندا اے عمل میرے رب دی بارگاہ چ اینا قبول ہویا, میرے رب نے اسے کتے دا ذکر اپنے قرآن کیتا اور فرمایا دنیا والیو جدو لوگ جنت کے اندر جان گے انہاں دے نال کتا بھی جنت کے اندر داخل کیتا جائے گا. کتا بھی جنت کے اندر داخل کیتا جائے گا, کتا بھی جنت کے اندر جائے گا. جن نے اللہ دے ولیاں دی سنگت کیتی پاویں ہے کتا, پاویں پلیت ہے, پاویں نجس ہے, پاویں ناپاک ہے, پاویں او بڑی معمولی جانور ہے, لیکن جدوں اللہ والیاں دے پیچھے ٹر پیا, جدوں انہاں دی سنگت کر لئی میرے رب نے پھر انہوں انعام دتا وے. اور ایک کتے دا کمال ہے, اج بھی عارفاں لوگاں کولو, صوفیاں لوگاں کولو, درویشاں کولو پوچھ کے ویکھو او کتے دے نام دا تعویذ پا کے دے گل چ پایا جائے, جیڑا کتے دا نام تعویذ لکھ کے کتے دے نام والا تعویذ لکھ کے گھر دے اندر رکھیا جائے, دکان دے اندر رکھیا جائے, نہ جنات دا سایہ نہ اگ جلاوندی ہے, بلکہ گھر دے اندر برکتاں ہی برکتاں رحمتاں نازل ہوندیاں رہے. یہ کتے دے نام دیا برکتاں نے. حضرات گرامی یہی فائدہ جے, آؤ اللہ دے نیک بندیاں دی سنگت صحبت کر لو, انہاں دی غلامی دے اندر آ جاؤ, کیونکہ نیکاں دی سنگت کرے گا نیک بن جائے گا, گناہگاراں دی سنگت کرے گا بدکاراں تے بے نمازاں دی سنگت کرے گا گناہگار بن جاوے گا. اس واسطے بزرگ فرماندے نے صحبت سال ترا آلے کندی صحبت سال ترا سال کندی صحبت مانا ایوے بندہ نیکاں دی سنگت کرے تے نیک بن جاندا ہے, تے جے گناہگاراں دے نال بندہ چلے نشیاں نال شرابیاں نال گناہگاراں نال بندہ چلے تے ظاہر بچے نے اوہی صحبت لینی ہے نا, اوہی اثر لینا ہے. اس واسطے دوستان محترم بریاں دی سنگت کولو بچ جا. جدوں میرے رب نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع نیکاں لوگاں دی سنگت کر لو, نیکاں دی مجلس دے اندر آ جاؤ, نیکاں دی غلامی دا پٹا اپنے گل دے اندر پا لو. برے لوگاں نو چھڑ دیو, انہاں نو چھڑ دیو جڑے نبی نال محبت نہیں کرن والے, انہاں نو چھوڑ دیو جڑے پنجتن پاک دے غلام نہیں, آلے نبی نو منن والے نہیں, انہاں نو من لو جڑے آلے رسول دے در دے گدا بن گئے نے. میرے نبی نو بھی من دے پے نے, نبی دے صحابہ نو بھی من دے پے نے, میرے نبی دی آل نو بھی من دے پے نے. تے بھیڑیاں دی سنگت دے بارے تے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ بھی فرما گئے, آپ فرماتے نے نال کو سنگی اوے سانگے نہ کریے اوے نال کو سنگی سانگے نہ کریے کل نو لا
دی سنگت کر لو، یزید پلیت جے انہوں چھوڑ دیو، حسین ابن علی دے در دی گدائی کر لو، حسین دے بوے تے آ جاؤ، میرے نبی دی آل نو منن والیاں دی سنگت کر لو، قسم خدا دی غوث پاک دے دروازے تے آ جا، مجدد پاک دے دروازے تے آ جا، آدھا تالی اجمیری دے دروازے تے آ جا، خواجہ اجمیری دے دروازے تے آ جا، بابا فرید دے دروازے تے آ جا، خواجہ فرید دے دروازے تے آ جا، پیر سیال دے دروازے تے آ جا، مہر علی دے دروازے تے آ جا، انہاں دے دروازے تے آ، یہ تینوں نیک لوگ نیک رستے تے لان گے، تے یزیدیاں دی سنگت کریں گا تے ظاہر ہے یزید ہی بننا ہے نا، اوے پیڑیاں دے نال سنگت ہو جائے، گل میری نو سمجھو، پیڑیاں تو مراد کوئی بے نماز ہی نہیں ہوندے، پیڑیاں تو مراد یزیدی بھی ہوندے نے، وہ جے یزید دی سنگت کرے گا، یزیدیاں مولویاں دی سنگت کرے گا تے ظاہر ہے یزیدی بنے گا، شمع کے نال سنگت ہوئے گی، یہ سنگت کرے گا نبی دی آل دی، یہ نبی دے منن والیاں دی سنگت کرے گا، نہ ایتھے کوئی فکر ہوئے گا، نہ اوتھے کوئی کی فکر ہوئے گا، کیونکہ جدو اللہ دے ولیاں دے دروازے تے آئے گا، غوث پاک دے دروازے تے آئے گا، اوے سچی لین مدینے دے اندر تینوں لے کے جائے گی۔ جدو بندہ بریاں دی سنگت کرے، باویں بریاں دی سنگت پیغمبر دا پتر کر لوے، اللہ انہوں بھی غرق کر دینا ہے۔ چودھری لیاقت صاحب نوح علیہ السلام دا پتر تے سنگت منڈیا پیڑیا نال ہو گئے تے ادھر سیلاب ہو گیا تے باپ آوازہ دے وے پترا آ جا انہوں چھڑ دے، انہیں آ گیا ابا انہوں نہیں چھڑنا، انہوں دی سنگت نہیں چھڑنی۔ باپ نے آخیا پترا سیلاب آن والا ہے، پانی آن والا ہے، عذاب آن والا ہے، آخیا ابا فکر نہ کر، پانی آیا تے میں درخت تے چڑھ جاواں گا۔ باپ نے کہا پتر پانی درخت تے بھی آ جائے گا، آخیا ابا فکر نہ کر میں پہاڑ تے چڑھ جاواں گا۔ باپ نے کہا پتر پانی پہاڑ تے بھی چڑھ جاوے گا، یہ سنگت دا اثر جے، اسے واسطے سلطان باؤ رحمت اللہ علیہ فرماندے نے، آؤ فرماندے نے نال کسنگی سنگے نہ کریے کل نو لاجے نہ لائے فقیر دی بات نو سمجھو، تصوف والے کی کہندے پہنے تے پاویں چولیاں تو تے پلائے کدی مٹھے نہ تھیندے تے پاویں سیمنا کھنڈ آئے اگے فرماندے نے تمہیں کدی تربوت نہ تھیندے
گرامی میرے رب نے ارشاد فرمایا اے ایمان والیو میرے کولو ڈردے رہو تے میرے نیکاں پاکاں دی سنگت اختیار کر لو یا اللہ کی انعام ملے گا فرمایا نیکاں دی سنگت کرے گا تے تیری دنیا بھی سنور جائے گی تیری قبر بھی روشن ہو جائے گی تیری آخرت بھی بہتر ہو جائے گی کیونکہ ساڈا عقیدہ ہے جڑا حضور غوث پاک نو منن والا ہے جدوں مشکل ویلا آوے گا اودوں دا پیر اندے سر دے اوتے کھلوے گا میں تا میرا تے عقیدہ ہے جدوں مشکل ویلا آوے اپنے پیر نو صد مار کے ویکھے اپنے مرشد نو پکار کے ویکھے اوندا مرشد اندے سرانے کھلوتا ہوے گا اللہ اکبر میرا تے عقیدہ ہے جدوں آخری ویلا آوے ساہ نکلدے پے ہون اگر مرشد کامل تے اپنے مرید نو کلمہ طیبہ پڑھائے گا دیکھو نا توجہ کرو لوگ آتے نے شاہ جی یہ پیران نو مندے ہو انہاں کولوں کی لبدا ہے انہاں دے نظرانے انہاں دیاں خدمتاں انہاں دیاں شرینیاں انہاں دیاں نوکریاں کردے ہو اے کی کردے نے میں کیا ہے انہاں دا اے فائدہ ہے نالے دنیا تے کم اوندے نے نالے قبر وچ کم اوندے نے نالے حشر وچ کم اوندے نے اچھی کہہ دو سبحان اللہ اوے دنیا تے بھی کم آندے نے دنیا تے انج کم آئے تینوں بھلے ہوئے نو سیدھے راہ تے لا دیتا تے قبر وچ انج کم آندے نے جدوں مشکل ویلا ہوے نہیں یقین ہوندا تے کڈ مولوی اشرف علی تھانوی دی کتاب اپنی کتاب وچ غوث پاک دا واقعہ لکھدا ہے کہندا ہے حضور غوث اعظم دا مرید کپڑے دھون والا دھوبی انہاں دی نوکری دین والا جدوں دھوبی دا آیا آخری وقت جدوں ملک الموت آیا دھوبی دی روح نو کڈیا تے اونوں غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھا کے اور قبر وچ لے گئے نے قبر بند کر دتی تے آئے منکر نکیر انہاں سوال و جواب کیتا میں ربوں کا انہیں آخیا ہٹ جاؤ میں غوث دا دھوبی ہاں دیکھو نا قبر کیڈا مشکل مرحلہ ہے قبر کیڈی اوکھی منزل ہے مولانا اشرف علی تھانوی میں کسی نو گال نہیں دینا فقیر دا طریقہ ہی نہیں لیکن سمجھان واسطے بات کردا پیا سمجھان واسطے بات کردا مولانا اشرف علی اپنی کتاب افاظات یومیہ کتاب دا نام یاد کر لو افاظات یومیہ دے اندر لکھدا ہے کہ غوث پاک دا توبی جدوں مریا قبر وچ گیا فرشتے آئے انہاں اٹھا کے بٹھایا جدوں تے پوچھیا مر ربوں کا تیرا رب کون ہے کہہ دو سبحان اللہ اللہ والیاں نو منن والیاں دی شانوں تو بھی قربان جائیے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ آپ فرماندیاں نے جدوں میرے کول فرشتے آن گے نا آ کے پوچھن گے مر ربوں کا تیرا رب کون ہے تے میں آکھاں کہ فرشتیو جس رب نو 40 سال تک دنیا تے نہیں بھلی 4 ہاتھ تھلے آ کے اس رب نو بھول جاواں کی فرمایا میں اس رب نو نہیں بھولی فرشتے آ گئے نے آ کے دھوبی نو بٹھایا اٹھو دھوبی صاحب دھوبی بہ گیا فرشتیاں نے پوچھا مر ربوں کا تیرا رب کون ہے بولو تیرا بولو تیرا انہیں آخیا ہوئے ہٹ جاؤ تسی جان دے نہیں میں کسی اللہ دے ولی دا غلام کسی اللہ دے ولی دے در دا گدا تسی جان دے نہیں مینوں چھیڑو نا مینوں ستاؤ نا ہٹ جاؤ پیچھا انہاں کیا سیدھی گل کر مر ربوں کا تیرا رب کون ہے دس دے تیرا رب کون ہے تیرا الہ کون ہے تیرا خالق کون ہے اس ویلے تو بھی بولیا انہیں کیا جاؤ ہٹ جاؤ میں غوث پاک دا تو بھی جے میں 11ویاں دین والا میں لنگر پکاؤن والا میں غوث پاک دے نعرے لاؤن والا میں لنگر کھاؤن والا فرشتیاں نے پوچھا سوال کیتا ماں دینوں کا تیرا دین کیے انہیں آخیا میں پھر تانوں وہی جواب دینا میں غوث پاک دا توبیاں فرشتیاں نے پھر سوال کیتا انہیں پھر یہ جواب دیتا اے فرشتیوں
مینوں ستاؤ نہیں، ہٹ جاؤ، میں ایک باری کہہ دیتا ہے میں غوث پاک دا توبیاں، میں غوث دیاں خدمتاں کرن والا، میں غوث دیاں نوکریاں دین والا، میں اندے کپڑے دھون والا۔ ادھر فرشتیاں نے جناب عذاب دینے دیاں تیاریاں کیتیاں، ادھر قبر اکٹھی ہون لگی، قبر دی تنگی ہون لگی، فرشتے عذاب دین لگے۔ میرے رب نے فرمایا اے فرشتیوں ٹھہر جاؤ، رک جاؤ، کی کر دیو؟ یا اللہ اے جاندا نہیں، اے تیری وحدانیت دی بات نہیں کردا، اے دین دی بات نہیں کردا، اے کو جواب دتی جاندا ہے میں غوث پاک دا دھوبیاں، میں 11ویں والے پیر دیاں خدمتاں کرن والا، میں نوکریاں دین والا، ایک کو جواب دیندا ہے۔ میرے رب نے فرمایا اے فرشتیوں چھوڑ دیو، یا اللہ گناہگار ہے، انہیں نمازاں نہیں پڑھیاں، انہیں بہتے سجدے نہیں کیتے۔ میرے رب نے فرمایا چھوڑ دیو انہوں، گناہگار دی گناہگاری ولو ویکھاں یا یار دی یاری ولو ویکھاں۔ ایمانداری نال دسو پیر کم آیا یا نہ آیا؟ پیر کم آیا یا نہ آیا؟ اجے بھی نہیں یقین ہویا تو کڈ مشکات شریف دی حدیث، میدان معاشر ہوئے گا جتوں نفس نفسی دا عالم ہوئے گا، کوئی بچاؤن والا نہیں، کوئی چھڑاؤن والا نہیں، کوئی پیواؤن والا نہیں، کوئی خیر نہیں پوچھن والا، ہر کوئی اپنی بات کرتا ہے، نفس و نفسی دا عالم۔ میدان معاشر ایک بندے دا حساب ہوئے گا، جنتیاں حساب و کتاب شروع ہو جائے گا، جنتیاں دی بھی صف بن جائے گی، جہنمیاں لوگاں دی بھی صفحہ بن جان گیاں، جنتیاں دی بھی صفحہ۔ ادھر جنتیاں نو رب حکم فرمائے گا اے جنتیو جاؤ جنت کے اندر، توجہ میرا رب فرمائے گا جنتیو جاؤ جنت دے اندر، جہنمیو جاؤ جہنم دے اندر۔ جنتی جنت دی طرف جاندے پے نے، جہنمی جہنم دی طرف، کہندا دل کرتا ہے جہنم جان تے اگ دے وچ سڑن تے۔ ادھر جنتیاں دی صف دے اندر امام الانبیاء سرے فرشت نے، کہہ دو سبحان اللہ، پیچھے پیچھے ابو بکر نے، ادھر عمر نے، ادھر عثمان نے، مولا مشکل کشا نے، ادھر بلال نے، ادھر حضرت اویس جاندے پے نے، ادھر غوث پاک جا رہے نے، ادھر داتا علی حجویری جا رہے نے، خواجہ اجمیری جا رہے نے، ادھر بابا فرید جا رہے نے، ادھر جنتیاں دیاں صفاں جا رہی نے۔ جہنمیاں دی صف دے وچوں ایک بندہ دوڑ کے آئے گا، آ کے اپنے پیر و مرشد نو سہانے گا، اپنے پیر دے پیراں نو پکڑ لوے گا، اے حضور مینوں سہانیا نہیں، مینوں پچھانیا نہیں، میں تہاڈا مرید، تہاڈیاں خدمتاں کرن والا، تہاڈیاں غلامیاں دین والا، تہاڈے لنگر پکاؤن والا۔ اے سونیا اج مشکل ویلا آ گیا ہے، اج میری مدد فرماؤ، اج میرے تے مشکل ہے۔ پیر صاحب فرمان گے کی ہویا تینوں؟ عرض کیتی حضور مینوں جہنم دا حکم ہو گیا تے میری سفارش کرو۔ لوگ آتے نے سفارش کسے دی نہیں منی جانی، رب کسے دی سفارش نہیں منے گا، پاگل نے نا۔ اللہ جنوں عطا کرے گا، جنوں اللہ حکم دے گا، من ذلذی یشفع عندہ الا باذنہ، جنوں رب حکم دے گا وہی اوتھے سفارشاں کرے گا۔ حضرات گرامی اس ویلے او بندہ اپنے پیر کامل دے کول، حضور مینوں جہنم دا حکم ہویا ہے، اج مینوں بچا لو، اج میرے تے مہربانی کرو، اج میرے واسطے رب دے دربار دے اندر سفارش کرو۔ دوستان محترم اس ویلے رب دا ولی ان دی بات سن رہا وے، ایک بندہ اور دوڑدا آ رہا وے، آ کے کہندا ہے وَآمَا تَعْرِفُنِي أَنَا الَّذِي سَقَيْتُكَ شَرْبَتَا، سونیا میں تیرا مرید، مینوں اج سہانیا نہیں، میں او مرید ہاں جڑا تینوں شربت پلاؤن والا، تیریاں نوکریاں دین والا، تیریاں غلامیاں کرن والا۔ ایک دوجا بندہ آوے گا، او کہ آ کے آکھے گا حضور مینوں سہانیا نہیں، میں او بندہ، ایک واری تسی میرے گھر آئے، میں تانوں وضو کروایا، میں تانوں وضو کروایا، میرے تسی گھر دے اندر آئے، نماز دا ویلا ہویا، میں تانوں وضو کروایا، اج میرے تے مشکل ویلا آ گیا وے، اج میرے تے اوکھا ویلا آ گیا وے، تے میں سنیا ہے جدوں مشکل آوے ولیاں دے دروازے تے آؤ، رب مشکلاں ٹال دیندا ہے۔ حضور میں سنیا جدوں مشکل آ جاوے، جدوں کوئی پرابلم بن جاوے،
جدو کوئی مصیبت آ جاوے اللہ والےو تواڈے دروازے تے رب نے آن دا حکم دیتا ہے تے اج مہربانی فرماؤ کیا میاں محمد صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ آپ نے کیا ترجمہ کیتا اس بات دا؟ آپ فرماندے نے ہر مشکل دی ہر مشکل دی اوے کنجی یارو ہاتھ ولیاں تے آئی ہر مشکل دی ہر مشکل دی اور جدو مشکل آئی سلیمان علیہ السلام نو تے جن بھی کام نہیں کر دیتا ہے پھر کون اٹھیا؟ رب دا ولی اٹھیا جدو ملکہ بلقیس دا تخت لے آنا ہے تے ایک پل چپکن دے اندر تخت اٹھا کے حاضر کر دیتا ہر مشکل دی اے کنجی یارو دو ولی اللہ نگاہ کرے تیرا وے نہ مشکل کائی نہیں ہو یقین ہوتا سلطان محمود نو پوچھ کے ویک محمود غزنی نو پوچھ کے ویک کتنے حملے کیتے نے سومنات مندر فتح نہیں ہوتا سومنات دا مندر فتح نہیں ہوتا پیا بار بار حملے کیتے بار بار حملے کیتے کدے مشکل آسان ہو جاوے کدے مشکل حل ہو جاوے لیکن مشکل حل نہیں ہوندی پئی اور دا ہوندا پیا ہے حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ رب دے ولی کول آیا یا حضور بڑے حملے کیتے نے لیکن فتح نہیں ہوندی پئی کامیابی نصیب نہیں ہوتی پئی مہربانی فرماؤ آپ نے فرمایا پریشان ہونے کی ضرورت نہیں حضور کی کرا فرمایا انج کر میرا قمیض لے جا میرا کرتا لے جا میرے جسم دے نال لگے ہوا قمیض لے جا قمیض لے کے میرے رب دی بارگاہ دے اندر میری قمیض کا وسیلہ پیش کر دے حضرت سلطان محمود غزنی رحمت اللہ علیہ حضرت ابو الحسن خرقانی دا کرتا لے کے جناب اس مقام تے گیا رب دی بارگاہ دے اندر جھک جاندا وے جو کی عرض کردا ہے یا اللہ میں بڑے حملے کیتے نے لیکن ناکام ہویا اج تیری بارگاہ دے اندر تیرے ولی دا کرتا پیش کرتا پیا وا اج تیری بارگاہ دے اندر تیرے ولی دا قمیض ولی دا بولو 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 ولی دا بولو نا ولی دا اللہ نے مقام رکھیا ہے جیڑی چیز جس طرح میں عرض کیتا ہے نا کہ جس چیز دا تعلق پاکاں نال ہو جاوے وہ چیز بھی اعلیٰ بن جاتی ہے قرآن پاک دیکھو حضرت یوسف علیہ السلام باپ دا پتہ چلیا نابینے ہو گئے نے حضرت یعقوب نابینے ہو گئے پائیاں نے دسیا اے یوسف تہاڈی جدائی دے اندر تہاڈے غم دے اندر ابو جی رو رو نابینے ہو گئے نے فرمایا فکر کیوں کرتے ہو حضور کی کریے فرمایا میرا قمیض لے جاؤ میرے باپے دیا اکھاں تے پاؤ اکھاں ٹھیک ہو جان گیا جدو یوسف دے بھرا قمیض لے کے آئے اپنے باپ کے چہرے تے قمیض نو رکھیا اور قمیض رکھن دی دیر اکھاں نور نلا نور ہو گئی ہے قمیض رکھی رب نے اکھاں روشن کر دیتیاں نے
اے جڑی نیکاں نال چیز لگ جاندی ہے وہ شے بھی نیک ہی بن جاندی ہے، وہ شے بھی آلہ بن جاندی۔ حالانکہ قمیض ہے، قمیض تہاڈی بھی ہے، میری بھی قمیض ہے، اندے نال اکھاں تے نہیں نہ ٹھیک ہوندیاں، لیکن جیڑی اللہ دے نیکاں دے بندیاں دے جسم دے نال قمیض بھی لگ جاندی ہے، او قمیض دے اندر بھی یہ مقام آ جاندا ہے، اوندا بھی یہ شان ہوندا ہے جدوں نابینیاں دیاں اکھاں تے لگدی ہے۔ قسم خدا دی اے تے نبی دی بات ہے۔ حضرت میاں شیر محمد صاحب شرکپوری رحمت اللہ علیہ ایک نابینا دروازے تے آیا، آ کے مسجد دے اندر بیٹھ گیا، تہجد دا ویلا ہویا، میاں صاحب تہجد پڑھن واسطے آئے، فرمایا بیلیا کون ہے؟ حضرت کہتی حضور مسافر ہاں، پتہ نہ چلیا، نابینا آدمی مسجد دے اندر ٹھہریا، ادھر تہجد پڑھی میاں محمد صاحب، میاں شیر محمد صاحب نے، فرمایا ذرا باہر چاتی تو مار، فجر دی اذان دا ویلا ہویا ہے۔ انہیں آخیا حضور میں تو نابینا، مینوں تو پتہ نہیں چلتا، مینوں تو نظر نہیں آتا۔ آپ نے فرمایا جا تو صحیح، حضور میں نابینا، فرمایا جا تو صحیح۔ اور جدوں نے قدم چکیا رب نے اکھاں نور نلا نور کر دیتی دے۔ یہ تو اللہ والیاں دا مقام ہے، اللہ والیاں دی شان ہے۔ سلطان محمود رو کے عرض کردا حضور بڑے حملے کیتے نے، ہر واری ناکام لوٹدا، فرمایا ہن نہیں ناکام ہوے گا، اے لے میرا قمیض، اے لے میرا قمیض، کہہ دو سبحان اللہ۔ قمیض نیکاں دے نال میری سرکار نے بھی ارشاد فرمایا، مدینے دے تاجدار نے فرمایا میرے صحابہ، عرض کی تھی جی آقا، حضرت عمر نو فرمایا مولا مشکل کشا نو، دو صحابیاں حضرت عمر نو اور حضرت مولا مشکل کشا نو، فرمایا علی، عرض کی تھی جی آقا، فرمایا علی میں قربان جاواں صحابہ دی عظمتاں تو، میرے آقا دے نال کنا ادب، کنا سرکار دے نال پیار ہے۔ حضرت علی حضور دے پتریر سن، حالانکہ پتریر بھائی ہوندے نے، اے نہیں عرض کی تھی جی بھائی جان، فرمایا نہیں ودوہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا، حالانکہ میرے آقا نے ارشاد فرمایا تھی انت اخی فی الدنیا والآخرہ، اے علی تو میرا دنیا دے بھی بھائی، میرا آخرت دے بھی بھائی، لیکن ساری زندگی مولا مشکل کشا نے بھائی نہیں آکھیا، جدوں عرض کیتی اے مدینے دے تاجدار، اے واللیل دیاں زلفاں والیا، اے ودوہا دے مکھڑے والیا، اے حسنین دے نانا جان، اے فاطمہ دے ابا جان، میں قربان جاواں۔ میری سرکار نے فرمایا علی جی آقا، فرمایا میرا قمیض میرے جان تو بعد میرا قمیض لے جانا، عرض کی تھی سونیا کتنے، فرمایا اویس کو لے جانا، اویس کرنی کو لے جانا، یا رسول اللہ تے قمیض کی، فرمایا اویس نو آکھنا اے میرا قمیض پہن لوے تے میری امت لئی دعائے مغفرت کر دے وے، امت دی بخشش دی دعا کر دے وے، قربان جائیے۔ اے او اویس کرنی، میرے آقا یمن دی طرف اپنا چہرہ کردے سن، سرکار فرماندے سن میرے صحابیو مینوں یمن والو اپنے یار دی خوشبو آ رہی ہے، مینوں اپنے یار دی خوشبو آ رہی ہے۔ صحابہ عرض کردے وہ تہاڈا یار کی ہو جائے، کدی تہاڈے کول آیا نہیں، کدی تہاڈے کول بیٹھیا نہیں، کدی تہاڈے کول ویکھیا نہیں، وہ یار کی ہو جائے؟ سرکار نے فرمایا کچھ ظاہری طور تے ہوندے نے، کچھ باطنی طور تے ہوندے نے، وہ میرا یار ہے، میری قمیض لے جانا۔ سرکار تو بعد حضرت عمر اور حضرت مولا مشکل کشا قمیض لے کے اویس کرنی دے کول آئے، حضرت اویس نے قمیض نو ویکھیا، اپنے چہرے تے ملیا، بوسے دتے، چومیا، اپنے سر تے تاج بنایا اور اس قمیض نو لے کے رب دی بارگاہ دے اندر سجدہ کرتے ہیں، یا اللہ میرے آقا کریم دی امت دے گناہ معاف فرما دے۔ حضرت اویس دعا کرتے جاندے نے، میرا رب معاف کرتا جاندا ہے، میرا رب معاف کرتا جا رہا ہے، اویس دعا کرتے جا رہے ہیں۔ ادھروں عمر بولے اے اویس، حضرت اویس نے چہرہ اٹھایا، فرمایا عمر اگر تو اج مینوں آواز نہ مارتا، مینوں رب محمد دی قسم ہے اج ادو تک میں سر نہ چکدا جدوں تک اپنے آقا دی امت نو بخشوا نہ لیندا۔ حضرات گرامی جدو قمیض کرتا ہے کپڑا، اے کپڑا بنے ہویا جدو اللہ والیاں دے نال دی نسبت ہو جاندی تے بھی اعلی ہو جاندا ہے، یہ بھی آلہ ہو جاتا ہے، یہ بھی پاک تے منزہ ہو جاتا ہے۔ یہ وجہ ہے اس سے تو میرے رب نے فرمایا ایمان والے ہو،
اے ایمان والو، ایمان والوں حکم دیتا ہے، بے ایماناں نو حکم نہیں دیتا۔ فرمایا اے ایمان والو نیکاں دی سنگت کر لو، نیکاں دے نال لگ جاؤ۔ اور نیکاں دے وچوں اج میں بات کردا پیا حضور غوث پاک دے محبوب سبحانی دی بات کردا پیا، کیونکہ عرس پا کے حضور غوث اعظم دا او محبوب سبحانی اگر غوث پاک دا مقام پوچھنا ہے تا علی حجویری تو پوچھ کے دیکھ، خواجہ اجمیری تو پوچھ کے دیکھ، بابا فرید تو پوچھ کے دیکھ، خواجہ فرید تو پوچھ کے دیکھ، غوث پاک دا مقام پوچھنا ہے سلطان باہو تو پوچھ کے دیکھ، حضرت میاں محمد صاحب تو پوچھ کے دیکھ، مہر علی شاہ کو پوچھ کے دیکھ، اے او غوث پاک نے دے بعد حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ بولے، آپ فرماندے نے بغداد شہر دی اوے کی یہ نشانی، میں غوث پاک دی ذات دی بات نہیں کرتا پیا، اپنے شہر دی بات کرتا پیا جتھے آپ ٹرتے رہنے، کنہ گلیاں وچ آپ درس سے بات کرتے رہنے۔ حضرت سلطان باہو فرماندے نے بغداد شہر دی اوے کی یہ نشانی، اچیاں لمیاں اگے فرماندے نے تن میرا اوے پورے دے پورے دے جیوں دردی دیاں اوے لیراں اگے فقیر دا تصور ویکھو، فقیر کہندا ہے آپ فرماندے نے نالی راتی اوے گل کفے نی پاکے پیر شاہ دیا مریدار اوے نالی راتی اوے گل کفے نی پاکے میں رلسا تانگے فقیراں بغداد شہر تے آتا نچوڑ کر دیتا، آپ فرماندے نے بغداد شہر تے میں ٹکڑے منگتا کرسا میرا میرا ٹکڑے منگتے پے، بڑے بڑے ولیاں دیا گردنا چکدیاں پہ نے۔ میری سرکار نے ارشاد فرمایا اے ولیو اپنی اپنی گردنا چکا لو، جدوں تک غوث پاک دے قدم دی مہر نہیں لگے گی ادوں تک ولی نہیں ہو پڑے گے۔ ادھر چشتی بھی گردنا چکاندے پے نے، قادری بھی گردنا چکاندے پے نے، نقش بندیاں دی بھی گردنا چکدیاں پہ نے، سور وردیاں دی گردنا بھی چکدیاں پہ نے، تمام ولی اپنی گردنا چکاندے پے نے۔ حضرت خواجہ ہندل ولی اجمیر شریف دے اندر بیٹھے نے، دریائے جمنا دے کنارے تے رب رب کردے پے نے۔ آپ نے فرمایا اے بغداد والیا تیرا قدم صرف میری گردن تے نہیں بلکہ تیرا قدم میری پیشانی اور آنکھاں دے اوتے بھی ہے۔ بغداد شہر تے میں تا ٹکڑے منگتا کرسا میرا اوے میرا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔
رب نے فرمایا ایمان والے ہو، حالانکہ یہ نہیں فرمایا کہ بے ایمانو آؤ میرے نیکا بندیاں دے نال لگ جاؤ، فرمایا نہیں ایمان والیا مطلب ہے نماز پڑھن والیا، کلمہ پڑھن والیا، حجاں کرن والیا، زکاتاں دین والیا، داڑھی رکھن والیا، تسبیحاں پھیرن والیا، فرمایا اس کے باوجود بھی گل تا کرنی ہے جو او کٹڑی تے گج تا مکنی ہے، آ میرے نیکا دے دروازے تے آ جا، انہاں دی سنگت اختیار کر، جدوں انہاں دے بوے تے آئے گا تیری دنیا بھی سنور جائے گی، آخرت بھی سنور جائے گی، تیری پھر دنیا سمرے گی، پھر تیری آخرت سمرے گی۔ دوستان محترم، اج غوث پاک دے عرس پاک دے سلسلے دے اندر اج دی یہ محفل پاک اور جمعہ شریف دا واز ہویا ہے، میں دعا کراں گا اللہ تعالی سانو نیکاں پاکاں دی محبت نصیب فرمائے، نیکاں پاکاں دی سنگت اور غلامی نصیب فرمائے۔ گڈی والیو، فیصلہ آباد دے مسلمانوں، اکو دلیل کافی ہے، اگر کتا نیکاں دی سنگت کر لیندا ہے اوندا بیڑا پار ہو جاندا ہے۔ اسی تے مدینے والے دے غلام ہاں، اسی تے کملی والے دے غلام ہاں، اسی تے اس نبی دا کلمہ پڑھیا ہے جڑا قبر وچ بھی آئے گا، جڑا میدان محشر وچ بھی آئے گا۔ او یہودیاں نے امام محمد نو ویکھ کے کیا سی، امام محمد دا چہرہ ویکھیا بصرے دے بازار دے اندر، کہن لگا اے یہودی تے عیسائی بول اٹھے، کہن لگے اے مسلماناں دا چھوٹا امام ایڈا سونا ہے، بڑا امام کیڑا محمد سونا ہوئے گا، بڑا محمد کیڑے مقام دا مالک ہوئے گا، یہ چھوٹے امام دا ایڈا پیارا چہرہ ہے، بڑے محمد دا پیارا کنا چہرہ ہوئے گا۔ حضرات کرامی، اسی سرکار دے منن والے، حضور غوث پاک دے منن والے